محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سامعین سی وقار، کائنات دے باقی انساناں وچ اور انسانیت دے عظیم ترین افراد انبیاء علیہم الصلاۃ والسلام دے درمیان شان دے لحاظ نال، مقام دے لحاظ نال، رتبے دے لحاظ نال اللہ کریم نے جڑے فرق رکھے انہاں وچوں ایک فرق یہ بھی ہے کہ باقی انساناں دی وراثت چلدی ہے، انبیاء علیہ السلام دی وراثت نہیں چلدی. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ اساں جڑی انبیاء کرام دی جماعت ہیں، ساڈا کوئی وارث نہیں بننا، ما ترکنا فہو صدقہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. جو کچھ اساں چھوڑ ونجوں وہ اللہ دے نام تے صدقہ ہے. چنانچہ آپ صلی اللہ علیہ وسلم اور آپ تو پہلے جتنے بھی انبیاء کرام گزرے، کہیں پیغمبر دا مال دا وارث دنیا تے نہیں ہویا، دولت دا وارث نہیں ہویا، جائیداد دا وارث نہیں ہویا، دنیا دا وارث نہیں ہویا. تے میرے احباب اس جملے تے غور کریں کہ انبیاء کرام دی دولت دا وارث تا کوئی تاں بنے ہا جو پہلے دولت انہاں دی ہووے ہا. انبیاء کرام دی جائیداد دا وارث تا کوئی تاں بنے ہا جو انبیاء کرام دی جائیداد ہووے ہا. انبیاء علیہ السلام دے مال دا وارث تا کوئی تاں بنے ہا جو انبیاء کرام مال چھوڑ کے ونجن ہا. آپ صلی اللہ علیہ وسلم دے بارے امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمینیاں کہ میں کو یاد نہیں کہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم 2 ٹائم دی روٹی پیٹ بھر کے کھا دی ہوئے. چنانچہ انبیاء علیہ السلام دے جڑے مال دا، پیسے دا، دنیا دا، جائیداد دا وارث کوئی نہیں ہوندا. مال دولت تے جائیداد تے دنیا دا وہ چھوڑ کے ویندے ہی نہیں. ایک موقع تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے آپ صلی اللہ علیہ وسلم کو ڈٹھا کہ آپ خچی دی بنی ہوئی چٹائی دے اتنے لیٹے ہوئے ہیں. آپ صلی اللہ علیہ وسلم دی کمر مبارک تو کپڑا چوا ہوا ہے تے آپ دے نرم و نازک وجود تے اون خچی دے پتراں دے نشان پہ گئے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی اکھیاں چوں ہنجو آ گئے. عرض کریں دن اللہ دے محبوب، عجم دے بادشاہ کیسر و کسرا او راجدھانیاں دے مالک او عیش و آرام کرن، سکون وچ ہوون، دنیا دے ساز و سامان تے اسباب انہاں کو مہیا ہوون تے تساں دہاں جہاناں دے سردار تے اے غربت دا عالم. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا عمر رضی اللہ تعالیٰ عنہ یہ گل تے کیویں کیتی ہے؟ اے تینوں خیال نہیں آیا کہ او دنیا حاصل کر ونجن تے اللہ ساڈے واسطے آخرت دے ساز و سامان مقرر کیتے ہیں. انبیاء علیہ السلام دولت تے مال تے پیسہ تے دنیا نہیں چھڑے دے ہوندے. جڑے ویلے دنیا چھڑے دے نہیں تا انہاں دی دنیا تے مال تے پیسے تے جائیداد دا کوئی وارث بھی بندا نہیں. ہن دوست ذرا میری تسلی کرو، میں اگوں گل سنانا شروع کراں. انبیاء علیہ السلام دا کوئی دنیا دے لحاظ نال وارث ہوندا ہے؟ نہیں ہوندا. مال دے لحاظ نال کوئی پچھے وارث ہوندا ہے؟ نہیں ہوندا. جائیداد دے لحاظ نال کوئی وارث ہوندا ہے؟ نہیں ہوندا. اگر بالفرد کوئی شے چھوڑ بھی ونجن تا او صدقہ ہوندی ہے، خیرات ہوندی ہے، او تقسیم کر دیتی ویندی ہے. اے میری گل نہیں، آپ صلی اللہ علیہ وسلم خود فرمایا ہے. خلاصہ کہ دوستاں یاد رکھنا ہے، انبیاء علیہ السلام دا کوئی وارث دنیا دا مال تے پیسے جائیداد دا نہیں ہوندا. حافظ
حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ صلی اللہ علیہ وسلم تو بعد مدینہ طیبہ دے بازار دے اندر تشریف گھنے تے بازار دی ایک اچھی جہی جھا تے ٹبے تے ٹیلے تے بلند جھا تے کھلو کے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اعلان کیتا، فرماون لگے یا اہل السوق انتم ہاہنا ومیراث رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقسم۔ اے بازار دے دکاندارو، اے کاروبار کرنے والے کاروباریوں، سوداگروں، تاجروں، تساں تا آپس دے اندر لین دین کرن دے اندر مصروف ہو، تہاڈا کاروبار چلدا بھی ہے، تجارت شروع ہے، خرید شروع ہے، فروخت شروع ہے، تہاڈیاں دکانداریاں نو رنگ لگے ہوئے ہیں۔ اے مدینے شریف دے بازار دے دکاندارو، او بازار والےو، انتم ہاہنا، تساں اتھاں کاروبار تے تجارت تے لین دین تے خرید و فروخت دے اندر مصروف ہو، رجھے ہوئے ہو۔ ومیراث رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقسم، تانوں اپنے کاروبار تے خرید و فروخت تے لین دین دی فکر لگی ہوئی ہے تے مسجد نبوی شریف وچ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی وراثت تقسیم تھی دی پئی ہے۔ ایسا کتا مسجد نبوی وچ بازار والا نے حافظ الحدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دا اعلان سنے تے حیران ہو گئے کہ مسجد نبوی شریف وچ آپ صلی اللہ علیہ وسلم دی وراثت تقسیم تھی دی پئی ہے، حالانکہ انبیاء کرام دا تا وارث کوئی نہیں ہوندا، انبیاء کرام دی وراثت نہیں ہوندی۔ آپ نے فرمایا ما ترکنا فہو صدقہ، جے اساں انبیاء کرام کوئی شے چھوڑ بھی ونجوں او اللہ دے رستے تے صدقہ ہونا ہے۔ یہ حضرت ابو ہریرہ کے پہ فرمائیں دے ہو، حضرت ابو ہریرہ فرمایا میں سچ پیا فرمینا، تساں اپنے لین دین ہی لگے ہوئے ہو، تانوں اتھوں سر کھنن دا ویل نہیں، رجھے ہوئے ہو، مصروف ہو، تے آپ صلی اللہ علیہ وسلم دی وراثت تقسیم تھی دی پئی مسجد وچ۔ امام الانبیاء جو کچھ چھوڑ کے گئے او ونی دا پیا ہے، تساں حصہ گھننا ہے تاں ون کے حصہ گھن گنو۔ بازار والے حیران ہو گئے کہ آپ صلی اللہ علیہ وسلم دی وراثت تقسیم تھی دی پئی ہوئے مسجد دے اندر تے سانو حصہ مل وئے، اس تو وڈی بندے واسطے سعادت کیڑی ہو سکدی ہے؟ اس دنیا دے اندر ابے دی وراثت ہوئے، اولاد کتنے جھگڑے کر کر کے حاصل کرے دیے، قتلاں دا نوبت، کچاریاں دے دھکے، تھانیاں دے کیس، آپسی لڑائیاں بھڑائیاں، بندوقاں نکل آئیاں، ایک برا دے زمین دا ٹکڑا میرا ہے، دوجا دے نہیں حصہ میرا بندا ہے، رول اینا چاہے زان سر زمین، اے ترے جھگڑے چلدے پین، زمیناں دے بنیا تو ایک ایک فٹ تو بھی اگلے فٹ کری، فٹ تا بڑی شے، انچ تو بھی ایک دوجے تے لوگ قتل کر چھڑیندے ہوندے، اے بننا تیرا بندا ہے، بننا میرا بندا ہے، اے مال تیرے حصے دا ہے، مال میرے حصے دا ہے، وعدے نہیں نہیں دو رولا گھتی کھڑو تے حقیقت ہی نہیں۔ او دنیا دی وراثت دے جان دیون والے، دنیا دی وراثت دے پیچھوں قتل کرن والے، دنیا دی وراثت دے پیچھوں بندوقاں چلاون والے، دنیا دی وراثت دے پیچھوں ایک دوجے دے پکے پاون والے، آپ صلی اللہ علیہ وسلم نے صحابی حضرت ابو ہریرہ دا فرمان سنے، فرماون لگے انتم ہاہنا ومیراث
رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقسم تساں دکاناں دے فکر ہی بیٹھے ہو اتھاں کاروبار دا چنتا تانوں لگا ہویا ہے تانوں اپنے سوداگریاں دی فکر لگی ہوئی ہے آپ صلی اللہ علیہ وسلم دی وراثت تقسیم تھی دی پئی ہے سنن والے حیران ہو گئے انبیاء کرام دی وراثت چلدی نہیں ہوندی انبیاء کرام دی میراث چلدی نہیں ہوندی تے حضرت ابو ہریرہ کے پہ فرمیندے جو مسجد نبوی دے اندر آمنہ دلال دی وراثت تقسیم کیویں ہوندی پئی ہے حضرت ابو ہریرہ فرمایا جلدی دوڑو ونجو آپ صلی اللہ علیہ وسلم دی وراثت گھنو ہو سکدا ہے تانوں بھی حصہ مل ونجے تے سارے بندے دوڑ پین اپنے کاروباراں دا خیال بھول گیا ہے اپنی دکاناں دا چنتا نہیں رہا جڑا بندہ سودا گھندا پیا چھوڑ دیتا ہے جڑا دیندا پیا چھوڑ دیتا ہے جڑا گاہک بن گیا دا پیا بھول گیا ہے آپ صلی اللہ علیہ وسلم دی وراثت حاصل کرنے واسطے سارے بندے نے مسجد دے اندر دوڑ چلائیے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اپنی جھا تے کھلوتے ہوئے تے اعلان کر کے اپنی جگہ نہیں چھوڑی دو سمجھے نہیں ہونے بندے کدے پہنچ گئے مسجد نبی شریف کس واسطے دو ذرا تسلی میری کراؤ نا اللہ رحمت کرے سی کس واسطے کہ ملے آپ صلی اللہ علیہ وسلم نے وراثت دا حصہ سانو ملے ہے کاروبار کرنے والا نو کاروبار بھول گیا ہے جنو آمنہ دلال دی وراثت مل ونجے آمنہ دلال دی میراث مل ونجے انہوں ہور دنیا دی کیڑی شے چاہیے رب کعبہ دی قسم میں دنیا دیا دولتاں نو شایاں نو بادشاہیاں نو حکومتاں نو قربان چا کراں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی میراث دے ذریعوں تو آپ دی وراثت دا ذرہ مل ونجے آپ دی وراثت دا قطرہ مل ونجے ساری دنیا دیا جائیداداں بھی قربان کیتیاں ون سکدیاں ساری دنیا دے کاروباراں نو ٹھوکر ماری ون سکدی ہے ساری دنیا دے عیش و عشرت نو چھوڑن دی گنجائش ہو سکدی ہے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی وراثت بھلا قسمت والے نو ملنی ہے سارے لوگ دکانہ دا خیال چھوڑ کے انہیں کھلے کاروبار سڑ کے بھج پین مسجد نبی دن نجر ملے پہنچن انہیں چکر لایا جیزہ گھتے چک کیتے تے لازے تو بعد واپس آ گئے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو کھلوتے ہوئے نا اپنی جگہ نہیں چھوڑی تے بازار دے سارے بندے آکھن لگے حافظ الحدیث ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو سانو تے خیال نہیں سارے توہم و گمان چ نہیں آیا بھئی تساں جیاں سنجیدہ بندہ بھی سارے نال مذاق کر سکتا ہے کمال کیتی وے تو سارے نال مذاق کیتا ہے کب کیتی ہے اے جیاں مذاق دا مناسب نہیں ہوندا تساں جے بندہ نال پڑے والے کو گل ٹھک دی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے فرمایا ناراض کیوں تھی دیو خفا کیوں تھی دیو میں تو کو آکھے آمنہ دلال دی وراثت تقسیم تھی دی پئی وے کاروباراں دے فکر جو توڑو گئے ہو گئے ہاں مذاق کہہ رہے کہ مذاق نہیں اساں جڑے مسجد نبوی دے اندر پہنچے ہیں ساگو دا کوئی شے بنی دی ہوئی نظر نہیں آئی میرے بھائی جاگتے بیٹھے سنن والے آکھن لگے سانو کوئی شے بنی دی ہوئی مسجد جو نہیں نظر آئی کوئی ترکڑی ہویا ترکڑی دے پلنا دے اندر پیسہ ہویا سونا ہویا چاندی ہویا ساکو دا نظر نہیں آیا کوئی جائیداد دی تقسیم تھی دی پئی ہویا پتہ لگ ونجیا نہ کوئی اتھا جائیداد تقسیم تھی دی نظر آئیے نہ ساگو لکھ پڑ جائیداد دی تھی دی نظر آئیے نہ ساگو مال دے پیسہ دلدا ہویا نظر آئے اے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی میراث کیویں تقسیم تھی دی پئی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو فرماون لگے او بازار والے او میں ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو تیرے نال مذاق نہیں کیتا میں گپ نہیں کیتی جھوٹ نہیں بولا آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر صحبت وچ وقت گزارن والا اتنی غلط بیانی کرے سوال ہی پیدا نہیں ہوندا جھوٹ تا مینوں زیب نہیں دیندا غلط بیانی تا مینوں زیب نہیں دیندی آکھن لگے اساں کیویں تانوں سچا من گنو اساں مسجد وچ گئے ہیں تے کوئی شے ساگو بنی دی ہوئی نظر نہیں آئی ہن فیصلہ کیویں تھی سی حضرت ابو ہریرہ فرمیندے میراث ونڈی دی پئی ہے نبی پاک دی صلی اللہ علیہ وسلم تے دیکھن والے بندے آدے ساگو کوئی شے ونڈی دی نظر نہیں آئی دوستاں دے ذہن حاضر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے فرمایا مسجد گئے ہو کہ جیا اچھا کہ ڈٹھا وے ساکو کوئی شے بنی دی نظر نہیں آئی
نہ کچھ ڈٹھی بھی ہے کہ نہیں. آکھن لگے جی ساگو 3 جماعتاں نظر آئیاں. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمایا کہ پیاں کریں دیاں ہن کہ رائینا قوم یصلون. ساگو ہک جماعت نظر آئیے جی اللہ کریم دی رضا واسطے نفلیاں ادا پئی کریں دی آئی تے دوجی دے تریجی جماعت بھی نظر آئیے جڑے وکھرے وکھرے کام پہ کریں دے ہن. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمایا وَيْحَكُمْ ذَاكَ مِيرَاثُ مُحَمَّدٍ صلی اللہ علیہ وسلم. او جڑیاں 3 جماعتاں تک کام کریں دیاں نظر آئیاں یا تا آمنہ دلال دی وراثت ہے. ہن دل تئی میں ہی باج ہک جماعت دساں دو دھار چکر رائنا قوم یصلون. دو نال دسی ونجا میں تو ادھار ٹھیک نہیں تساں ادھار دے کہل کو نا اللہ راضی ہونے. آپ صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرمایا 3 جماعتاں میں کو نظر آئیاں. فتحبہ میں تائید کریں تو میں گل پوری کراں. کتنی جماعتاں نظر آئیاں؟ 3 جماعتاں تے ایک جماعت یصلون نفلیاں ادا پئی کریں دی اللہ کریم کو راضی کرن واسطے نماز پڑھ دے پیان تے دوجی سگو قوم نظر آئیے رائنا قوما یقرؤون القرآن. ساگو دوجی جماعت نظر آئیے جڑی قرآن دی تلاوت بیٹھی کرے دی آئی تے تریجی جماعت ساگو نظر آئیے یتذاکرون بین الحلال والحرام. ساگو تریجی جماعت نظر آئیے آپ صلی اللہ علیہ وسلم نے ساتھیاں دی آپس وچ بیٹھ کے حرام تے حلال دا مذاکرہ بیٹھے کرے نے ہن کہڑے کم سارے واسطے کرنا جائز ہے کہڑے کم سارے واسطے کرنا ناجائز ہے. کہڑیاں چیزاں اللہ حلال بنائیاں کہڑیاں چیزاں اللہ حرام کیتیاں کہڑے کماں نال اللہ راضی تھیندا ہے کہڑے کماں نال اللہ ناراض تھیندا ہے کہڑی چیزاں نال اللہ دی رحمت آندی ہے کہڑی چیزاں نال رب العالمین دا غصہ تے غضب تے پکڑ نازل تھینی ہے. جڑیاں چیزاں کرن دیاں ہن انہاں نوں کرنا ضروری ہے جڑیاں نہ کرن دیاں ہن انہاں تو بچنا ضروری ہے. اے گلاں تریخی جماعت بیٹھی کرے دی آئی. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرمایا وَيْحَكُمْ ذَاكَ مِيرَاثُ مُحَمَّدٍ صلی اللہ علیہ وسلم. جڑے بندے نوں نماز دی توفیق مل گئی ہے جڑے بندے نوں قرآن پاک نال نسبت ہو گئی ہے جڑے بندے نوں حرام تے حلال دی پہچان ہو گئی ہے بندے عمل شروع کر لیتا یا تا آمنہ دلال دی وراثت ہے. ہاں تساں کیا سمجھائے کو ترکڑی لگی پئی ہوسی اللہ اللہ. تے اج اساں مسلماناں نے اپنے ابے دی جائیداد دی فکر کیتی ہے اے حصہ زمین دا مینوں ملے میری وراثت ہے میرا حق بندا ہے. تے جملہ دھیان نال دوستاں سننا ہے. ایک دا انسان دا جسمانی والے دے جسم دے لحاظ نال والے دے بندہ جندی پشت وچوں ہے صلب وچوں ہے جندے نسب تے نسل وچوں ہے اے بندے دا جسمانی والے دے تے جڑا وقت دا پیغمبر ہوندا ہے اے ساری امت دا روحانی طور تے والد ہوندا ہے. 22واں پارہ تے سورۃ دانا سورۃ الاحزاب رب العالمین نے کہ فرمایا ہے سورۃ الاحزاب وچ اللہ اللہ اے میرے سامنے رب العالمین دی لا رہے کتاب آیت نمبر 6 میرے سامنے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہم امہاتہم. ایمانداراں دا اپنی جان دا اتنا حق نہیں بندا جتنا آپ صلی اللہ علیہ وسلم دا مومنوں تے حق ہے. میرے محبوب صلی اللہ علیہ وسلم واسطے اپنی جاناں نوں دا تے لا چھوڑو لیکن میرے محبوب نوں وال برابر بھی تکلیف نہ پہنچاؤ. آپ صلی اللہ علیہ وسلم دیاں گھر والیاں تمام ایمانداراں دیاں ماواں بی بی خدیجہ ہوئے مومنہ دی اماں بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا بی بی حفصہ رضی اللہ تعالی عنہا آپ صلی اللہ علیہ وسلم دی حرم ام حبیبہ رضی اللہ تعالی عنہا بی بی زینب بی بی سودا بی بی میمونہ بی بی جویریہ آپ صلی اللہ علیہ وسلم دیاں گھر والیاں سارے ایمانداراں دیاں مانا ماما روحانی طور تے ماما تے اللہ دا جڑا پیغمبر ہوندا ہے روحانی طور تے پوری امت دا والد ہوندا ہے. اسا اپنے جسمانی والے دی میراث واسطے محنتاں کی لڑائیاں ہو رولے رپے والے دی وراثت تے تو گھنویں تو گاونے
اپنے والد دی میراث تے وراثت نو حاصل کرنے واسطے لوگاں لڑائیاں کیتیاں، قتل کیتے، کچاریاں دے منہ ڈٹھے، جیلاں دے منہ ڈٹھے، عدالتاں دھکے کھا دے، لیکن مسلمان نے نہیں سوچا کہ جڑا پوری امت دا روحانی والے دے اللہ دا محبوب صلی اللہ علیہ وسلم دیکھن او دی میراث بھی حاصل کراں کہ نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم دی وراثت رہ چیزاں، آپ صلی اللہ علیہ وسلم دی میراث رہ شیاں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمایا جڑا بندہ قرآن پاک نال جڑ گیا ہے، جڑا بندہ نماز پڑھتا بھی ہے، جڑا بندہ حرام تے حلال دا مذاکرہ بیٹھا کرے دے تاکہ میں کو دین اسلام دیاں جائز تے ناجائز چیزاں دا پتہ لگے، جائز تے عمل کراں ناجائز تو بچ کے رہواں، جنوں اے ترے خوبیاں مل گئیاں انہوں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی وراثت مل گئی ہے۔ سب کو پرواہ ہی نہیں۔ ہاں میرے ابے دی وراثت تے تو کون ہے؟ حد حد نہ خبردار، یہ تو بننا ابے دا ہی، یہ وراثت میں کو ملی، بھرا دے بکے بھی آخر ہوتا ہے ابے دی وراثت دے پچھوں تے اے نہیں سوچا جو آمنہ دلال دی وراثت میں حاصل کرنی ہے کہ نہیں، تے جنہ کیتی انہاں تے ٹوکاں، جنہ نماز دی کثرت کیتی انہاں دیاں مخالفتاں، ہر ویلے نماز دے پیچھے لگا کہ نماز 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 بس، باقی دنیا گلاں الٹیاں، اے تا آسن قبراں تے بوسن خبراں، ریو غفلت دے وچ عمراں ساری تے نہ سوچو یار بیگانا، درندے جاگن پرندے جاگن ایک سمجھے تو انسانا، آسن قبراں تے پوسن خبراں کیوں غافل تھی دیوانا، کر یاد خدا مد باری نو بے سمجھ تو انسانا۔ اللہ اللہ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے ہیں جے کر مینوں عورتاں دا فکر نہ ہوندا، معصوم بچہ دا چنتا نہ ہوندا، ضعیف العمر لوگاں دا مینوں فکر نہ ہوندا، جڑے اذان سن کے مسجد دے اندر آ کے نماز ادا نہیں کریں دے، میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دا دل چاہتا ہے کہ میں چار چپھیروں انہاں دے گھراں دے تیل چھڑک کے دے بھالا دیواں، لیکن اگو بچوں دے منہ آویں دے نا، ضعیف العمر بڑھڑے دے منہ آویں دے نا، اگو بیبیاں دے چہرے سامنے آویں دے نا، انہاں سڑ ونجنا ہے تے انہاں ختم تھی ونجنا ہے، جل کے بھسم تھی ونجنا ہے۔ جگر اے چنتا نہ ہوندا میں اپنی امامت دے مصلی تے کے ہور نو جا کھلا رہا، جڑے اذان سن کے نماز سے نہیں آندے انہاں دے گھراں نوں میں ساڑ چھوڑا۔ اساں کتھا نبی سونے دی وراثت سنبھالیے۔ ہاں چمن میں تلخ نوائی میری گوارا کر کہ کبھی زہر بھی کردا ہے کارے دریا کی ڈنگراں والی زندگی دا یار مجھے اٹھی بیٹھا کہ بیٹھی ہے، بیٹھی کہ منہ دھوتا نہیں، کلی کیتی نہیں، منہ چو گندی بو اتھائی بسترے تے لیٹے لیٹے چاہ دی پیالی پئی بیٹھی پئی ویندی جانور والی زندگی۔ اللہ اللہ انسان سوچا ہی نہیں، بے زبان مرغی چند نہاراں دانے سٹے، مالک نے کت کت کی دے بھج کے قدمہ چاہ گئیے، بے زبان بطخ کٹ کٹ کیتا ہے تے بھج کے آ گئی ہے بطخ مالک دے قدماں وچ، بے زبان گھوڑے نو چند نہاراں چارہ سٹے، اپنی جان تے زخم برداشت کیتے نا، مالک نال بے وفائی نہیں کیتی تے بے زبان جانور او کتا جنوں اساں گندا تے حقیر جانور سمجھے نے، ہائے ہائے بندہ پرے ہٹے کتے تو کتا کتھے نیڑے آ گیا ہے۔ اللہ اللہ بے زبان کتا اتنا وفادار ہے جے مالک ہٹی سٹی ہے ذرا گٹ کر مرے دے کچھ کر دے کتا بھج کے پوچھ لیندہ تے مالک دے پچھو آ گیا ہے، تے جڑا سچا مالک والدہ دے پیڑ بھی ساری پرویش کرن لگے، کریندا ہے ایک دروازہ بند کیتا خوراک دا، اللہ والدہ دی چھاتی تے دو خوراک دے رستے بنا لیتے تے دو رستے جڑے بند تھے نا، بچے دے دس پیدا ہوئے اماں نو تکلیف محسوس ہوندی ہے، ہن اے دودھ پلاون دی عمر دا نہیں رہیا، ہن دودھی دا بند کر چھوڑو، اللہ فرماتے ایک رستہ بند کیتا تے دو رستے کھول لیتے، ہن دو خوراک دے رستے بند بیاں کرے نا، چار رستے کھلے دا بیاں، فصلاں بھی تیرے واسطے ہے، میوے بھی تیرے واسطے ہے، جانوراں دا دودھ بھی تیرے واسطے تے جانوراں دا گوشت بھی تیرے واسطے، ایک بند کیتے تے نو کھول چھوڑے، نو بند کیتے تے چار کھول چھوڑے، جویں اللہ دا فرما بردار بن کے ریا، چار بند کرے ساں تے جنت دے 8 دروازے کھول دے ساں۔ 5 ٹائم آواز ہے حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح حی علی الفلاح، بندہ سچے مالک دی سد دے نہیں آیا تیرا ٹیندا ہی پیا تے مہڑا ہی کدے نہیں سدتا۔ ایک ڈوری میں بندے نو روٹی کھاواں تے آکھیں کمال یار میں گل کرنا منے دا نہیں، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی یاد آ گئی، جے تونی مہمان بوئے تے نہ آوے حضرت ابراہیم علیہ السلام روٹی نہ کھاندے، بالکل تیوہار گزر گئی مہمان نہیں آیا،
حضرت ابراہیم علیہ السلام روزے دی نیت چکرے نے ہن. اب آپ خیال صبح سادے جڑے شروع تھی من لگے تے بندہ جے کر کھاوے پیوے کوئی شے نہیں زوال تو پہلے پہلے بندہ نفلی روزے دی نیت کر سکتا ہے. دو سب کے مسئلہ سمجھایا ہم. صبح سادے جڑے تھئیے بندے نے کوئی شے نہیں کھادی پیتی تے زوال دا ٹائم تھی من. زوال اج کل 11 سوا 11 اے ٹائم ہے. بہرحال وہ کیلنڈر دے مطابق پتہ لگ سکتا ٹائم ہی بہرحال 11 سوا 11 ساڑھے 11 12 بجے سوال تو پہلے پہلے بندہ یا کوئی شے کھادی پیتی ہوئی نہیں یہ نفلی روزے دی نیت کرے تو اللہ روزے دا ثواب عطا کرنا ہے. حضرت ابراہیم علیہ السلام انتظار کرے نا کوئی مہمان میرے در تے آوے ہا مہمان نال میں کھانا کھاواں یا کوئی مہمان زوال دے ٹائم تک نہ آوے ہا. حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والتسلیم روزے دی نیت جا کرے نے ہونے ہن تے جے کر ہی روزہ پورا ہے افطار تا چلو کرنا ہویا اگلا روزہ مہمان آونیاں دا کھانے ہونے ہن مہمان نال دسترخوان دے بہا کے. حضرت ابراہیم علیہ السلام گھر دے باہروں انتظار وچ کوئی مہمان آوے تاکہ اپنے دسترخوان دے بہا کے آپ ہی کھاواں تے اونوں بھی کھاواں. اللہ میرے تے راضی تھی ونجے 70-80 سال دی عمر دا پٹھڑا آندا پی ہے. آؤ جی اہلا و سہلا مرحبا موسٹ ویلکم چشمے ماروشن دل ماشاد جی آیا نو صد بسم اللہ. آؤ جی دسترخوان وچھایا ہے تے تیار تا اٹھے ٹائم رانے ان مہمان آوے اللہ دی رضا واسطے اون دی خدمت کراں. آؤ بابا جی آؤ دسترخوان تے بٹھا دیتا ہے. جڑے دسترخوان کھانے نال سجایا ہے سفید ریش کمر جھکی ہوئی بڑھڑا ضعیف العمر حضرت ابراہیم علیہ السلام فرمایا بابا کھانا شروع کر تے پڑھ بسم اللہ الرحمن الرحیم. او بڑھڑا آکھن لگا میں بسم اللہ نہ پڑھدا. بسم اللہ پڑھتے شروع کر. آکھن لگا میں بسم اللہ نہ پڑھدا. بسم اللہ شروع کر میں ہی کھاواں. بڑھڑا آکھن لگا میں بسم اللہ نہ پڑھدا. حضرت ابراہیم علیہ السلام فرمایا کیوں نہیں پڑھدا. آخے مینوں کے پتہ اللہ کون ہے میں تا اگ دی پوجا کرنا والا میں تا اللہ کو نہ منے دا میں تا مجوسیاں آتش پرستاں بھا دی پوجا کرنے والا میں تا بسم اللہ نہ پڑھدا. اللہ دے نا نال شروع کرا سوال ہی پیدا نہیں ہوندا. میں اگ دے نا نال اپنا کھانا پیونا شروع کرے نہ ہونا. اللہ دے نا نال میں کھانا پیونا کدے شروع نہیں کیتا. اللہ کریم دے محبوب صلی اللہ علیہ وسلم اللہ رب العالمین دی قدرت نظارے آپ صلی اللہ علیہ وسلم اپنی امت واسطے جڑا ایک سبق دے کے گئے نا کل امر ذی بال لم یبدا بسم اللہ فهو ابتر او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. فرماتے ہیں جس ویلے کوئی چنگا کام بندہ شروع کرن لگے تے بسم اللہ نال شروع نہ کرے اللہ اس کام دے اندر برکت نہیں پاون دیندا. تے جے کر بندہ کھاون لگے تے بسم اللہ پڑھنا یاد نہیں رہیا انسان جو ہویا بھولے کا لگ بھی ویندا ہے. آپ نے سمجھایا ہے درمیان جڑے ویلے بھی یاد آوے بندہ جا پڑھے بسم اللہ اولہ واخرہ ابتدا بھی اللہ دے نام نال انتہا بھی اللہ دے نام نال. آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے ایک بندہ روٹی بیٹھا کھانا ہے بسم اللہ پڑھنا بھول گیا ہے درمیان یاد آیا ہے اس ویلے جب پڑھے بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ اولہ واخرہ. آپ صلی اللہ علیہ وسلم ہنس پے صحابی اکلا دے ہنسدے پے ہو خیر ہوئے. آپ نے فرمایا جلے تو کھانا کھاون لگے ابلیس شیطان بھی تیرے نال کھاون لئی شریک تھی گیا ہے تے جے اللہ دا نام چایا بھی ابلیس نو الٹی آ گئی ہے سارا کھادا پیتا کڈ سٹس. میں آمنہ دلال کو اللہ نظارہ دکھایا میں کو کھل آ گئی ہے تے ہسن لگیاں. اللہ دا نام آوے اتھا شیطاناں تے خبیثاں دا حصہ نہیں رہندا. حضرت ابراہیم علیہ السلام کو فرمایا بسم اللہ پڑھ. اس کے آخا میں بچوں بھجدی روٹیاں سب اے دین دی برکت ہے قرآن دی برکت ہے اللہ دے احسان. اٹھی ون چل ون اللہ نو نہیں منے دا تے میں تینوں روٹی کھواواں. ضعیف العمر بڑھڑا بندہ مجوسی بندہ آتش پرست بندہ انہیں رومنی شکل بنا کے اٹھی پیے ٹر پیے. جرلے حضرت ابراہیم دے ویڑے دے پارو قدم رکھے جبریل اللہ دا پیغام گھن کے تے آ گئے. اللہ دے خلیل جی جلدی کرو بڑھڑے نو واپس منا کے گھنو. کہ مطلب اگر تساں جو بڑھڑے نو اٹھا جی اٹھایا
کیوں نہ اٹھاواں اللہ نو نہیں منے دا جبریل امین عرض کی دی اللہ دا پیغام ہے 80 سال عمر تھی گئی ہے 70 75 سال عمر تھی گئی ہے 100 دے نیڑے لگا ہوئے ہے میں اللہ کو نہیں منے دا میں اللہ دا ویڈے داریاں میرے خلیل ایک واری تیرے سامنے انکار جا کیتا ہے تسا دسترخوان تو اٹھا چھوڑے جے کر رزق رو کہاں تا میں رو کہاں جے کر بھوکا مارا تا میں مارا جے میں اللہ کریم رحمت دے دروازے کھولی کھلوتا میں اللہ رزق دے دروازے کھولی کھلوتا تسا کیوں اٹھا چھوڑے جلدی کرو بڑھڑے نو منا کے گھنو تیاگ بڑھڑا روٹی کھا حضرت ابراہیم علیہ السلام دوڑے بڑھڑے نو منا کے واپس ہنے آ میرے دسترخوان دے روٹی کھا آ مہربانی کر محسوس نہ کر جو گل بات ہو گئی ہے سو ہو گئی ہے بڑھڑا بندہ آیا ہے حضرت ابراہیم علیہ السلام نے دسترخوان بچھا کے کھانے رکھے بڑھڑا کھڑا کیوں میں نو واپس گھنے ہو پہلے تو بڑی سختی نال میں نو اٹھا چھوڑاوے آخر رب العالمین دی طرفوں تنبیہ آ گئی ہے 80 سال تک میرا انکار کرے دریا نسی منیا میں اللہ کریم دا روزی نہیں بند نہیں کی تھی ایک دفعہ تیرے سامنے انکار جا کیتا تو اٹھے دے پے ہو بڑا کھن لگا اچھا اللہ ایسا مہربان ہے گل کی تیس آؤ میں اعلان پیا کرے نا اللہ الہ الا اللہ ابراہیم خلیل اللہ اللہ ہے تبے نیاز پروردگار تیریاں بے نیازیاں کیا باتاں اللہ اللہ کرے کو غرق کرتا ہے دریا کی موج میں کرے کو غرق کرتا ہے دریا کی موج میں بے کس کو روزی دیتا ہے دشمن کی گود میں باتی بندہ نہیں آیا 5 ٹائم صدائے حیا علی الصلاۃ نہیں آیا آمنہ دلال دی وراثت کی تو سنبھالی اساں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمایا 5 ٹائم دی نماز دی پابندی کرنا یا تا آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی میراث ہے نمبر 2 دوسری جماعت کے پہ کریں دی بازار والے آکھن لگے یا قرؤون القرآن قرآن پاک دی تلاوت پہ کرنے ہن دوسری جماعت دے بندے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمایا قرآن پاک نال جڑ ونجنا یا تا آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی وراثت ہے ایک بندہ آیا ہے عرض کریں دے حبیب کبریا صلی اللہ علیہ وسلم میں مسجد وچ گیا لوگ دنیا دی گل بات پہ کرنے ہن دنیا دیا گلاں تھیندیاں کھجیا آپ صلی اللہ علیہ وسلم فرمایا بات کہ میں تو پریشان ہو کے تواڈو آ گیا گل بات دنیا دی تھی دی پئی ہوے اللہ دا گھر تے گل دنیا دی آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اے میرا ساتھی پریشان نہ ہو ایک وقت آن والا ہے میری امت دے بنداں تے کہ اللہ دیاں مسجداں اے دنیا دی گل باتاں دا مرکز بن ونجنیاں پارٹی بازی ہو سی مسجد وچ ایک بندہ سی میرا نہ ہوئے دوسرے نے آخنے میری چرتل بنے مسجد دے اندر تیجے بندے نے آخنے میری واہ واہ بنے مسئلہ او مولوی صاحب کرے جی میں میری مرضی آوے نماز انج پڑھاوے جی میں میری مرضی آوے تلاوت انج کرے جی میں میری مرضی آوے رکوع سجدہ میں ہونا چاہیے جی میں میری مرضی آوے دنیا دی مسجد دے اندر دنیا دے لوگ پارٹی بازیاں بنا کے باسن آپ صلی اللہ علیہ وسلم فرمائے بہت بڑا فتنے دا دور ہونا ہے صحابی پریشان تھی گئے ہے اللہ دے محبوب جی وہ دور آ گیا جس ویلے مسجداں دنیا دی پارٹی بازی مرکز بن گئی سیاست دے مرکز بن گئے ہیں جس ویلے اللہ دے گھر دے مسیتاں دے اندر دنیا دا شور و غوغا بلند تھیون لگ گیا اس ٹائم میں کیا کراں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اس ویلے مضبوط پکڑے پکا پکڑے اللہ دے ماں کے رشے نو آپ نے فرمایا کتاب اللہ او دور ہونا ہے اس ویلے اگر نجات بندے نو ملنی ہے تو اللہ دے قرآن نال ملنی ہے دور دیکھ دے میں مسیتاں بن گئی پارٹیاں ایک پارٹی آدھی امام صاحب میری مرضی دا مسئلہ بیان کرے دوسرے دے نہیں میری مرضی دا مسئلہ بیان کرے کہ تواڈے میاں علی دے اندر تواڈے میاں علی والے سنو تواڈے میاں علی دے اندر ایک سردار نے پوچھا مولوی صاحب کول مولوی صاحب لوگ جمع سارے سردار آکھن لگا مولوی صاحب خدا کتنے اس کا ایک لوگ تو گل سن کے ہنس پونے لیکن قابل فکر گل ہے اور صاحب خدا کتنے ہیں تواڈے ضلع میاں علی اور صاحب آخر جی ایک اس کا کیا آخدا بھی ہے اور صاحب آخر جتنے تسا آخو یہ گل کرن والا ایماندار کی میری ہے تے گل پوچھن والا ایماندار کی میری ہے فیصلہ کر جے گل پوچھی ہے اس کا ایمان کتھوں رہی ہے جے گل کیتی ہے اس کا ایمان کتھوں رہی ہے
اللہ اللہ مسجداں دے اندر تے حکومت سردار دی، مسجداں دے اندر تے حکومت خان دی، مسجداں دے اندر تے حکومت شاہ صاحب دی نہیں. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا مسجد اے جڑے ماحول بن ونجے اے میرا صحابی اللہ دے قرآن دا دامن نہیں چھوڑنا. گل وسار باندھے ہو نا. خلیفہ ہارون الرشید رات دے ٹائم اپنی بیوی ملکہ زبیدہ نو آکھن لگا ملکہ کوئی گل تے خفگی آ گئی، ناراضگی آ گئی، راتوں رات میری بادشاہی دی حدود وچوں نکل وائیاں ورنہ تیرے تے 3 طلاقاں تو میرے تے حرام ہے. آپ تو بیٹھے لیکن چنتا پیدا ہوا ہے، فکر ہوئی ہے جو کیویں ملکہ زبیدہ نکل سکتی ہے میری بادشاہی دی حدود وچوں. اللہ اللہ رات دا تھوڑا جہا حصہ رہندا ہے پھٹو پھٹ بندہ بھجائے امام ابو یوسف رحمت اللہ تعالی علیہ کول دروازہ وچ کھڑکایا بندے نے، قاضی القضات چیف جسٹس دا امام ابو یوسف رحمت اللہ علیہ دروازہ کھولے نے. خیر ہوے کہ بنیا کیوں آئے اے وقتی بے وقتی آواں دا کہ مانا بندہ کھن لگا مینوں ہارون رشید نے بھیجا ہے خلیفۃ المسلمین پریشان ہے اے گل آکھ بیٹھے اپنی بیوی نو راتوں رات میری بادشاہی دی حداں وچوں نکل وائیاں ورنہ تیرے تے 3 طلاقاں تو میرے حرام ہو گئی ہیں. ہن خلیفہ پریشان بیٹھے جو میں کہ آکھ بیٹھا. امام ابو یوسف فرمایا رحمت اللہ علیہ ہارون الرشید نو آکھو اپنی بیوی نو رات مسجد دے اندر ٹھہرا چھوڑے سویرے میں فتوی دے ساں. بندہ آیا ہے جی امام صاحب کے فرمایا کہ اے مسئلہ نے سن اس کا یار نے سمجھی نہ اسی وائیں حد ہو گئی کمال یار وائیں دوبارہ وائیاں میں نے اتنا چنتا لگا ہے تے تو اے مسئلہ پوچھ کے آئے تے کو غلطی لگی اسی بات بلا دوبارہ رس یہ وائیں کے جوڑے تو امام صاحب فرمایا وقت کیوں آیا کہ ہوا گل میں دس سے چھوڑے مسئلہ آ گیا ہے جی کہ وہ مسئلہ بیان فرمایا نے ہارون رشید نے رات دا باقی ٹائم اپنی بیوی نو مسجد اندر ٹھہرا دیتا ہے. سویرے دربار لگے ہے ملکہ زبیدہ تے ہارون رشید آپس ہی دیکھن انہاں دا کیڑا فیصلہ تھیندا ہے. امام ابو یوسف رحمۃ اللہ علیہ تشریف ہن تے پوچھا یہ امام سے تساں جو فتوی دیتا ہے کہ رات مسجد اندر ٹھہرا چھوڑو تے مسجد تا میری بادشاہی دے وچ امام ابو یوسف رحمۃ اللہ علیہ فرمایا ہارون رشید کیڑی قسم چاہیے آوی ہے کہ طلاق دی گل کی دی آوی ہے کہ بیوی حرام ہون دی بات کی دی آوی ہے کہ میں اے گل کی ہے رات جتنا حصہ باقی رہندا ہے نکل ون میری بادشاہی دی حدود وچوں ورنہ تو میرے تے 3 طلاق حرام ہے. امام ابو یوسف رحمت اللہ علیہ فرمایا وا تھا کہ تساں فرمایا مسجد ٹھہرا دیو اساں مسجد ٹھہرا چھوڑے. امام صاحب رحمت اللہ علیہ فرمایا ہارون رشید کوئی طلاق واقع نہیں ہوئی تیرا حکم تیرا آرڈر ہر جگہ تے چل سکدے اپنی حدود وچ لیکن مسجد تیرے حدود وچ نہیں. ان المساجد للہ مسجد دے اندر حکم کیدا چلدا ہے اللہ دا مسجد تیری بادشاہی نہیں. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جڑے مسجد دنیا دی گل بات دا مرکز بن گئی اس ویلے میرا صحابی کتاب اللہ اللہ دی کتاب دا دامن نہیں چھوڑنا. ایک ہے آپ صلی اللہ علیہ وسلم دی وراثت ہے کہ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دعا منگتے ہونے ان اللہم انی عبدکا وابنو عبدکا وابنو امتکا ناصیتی بیدکا ماضن فیا حکمکا عدل فیا قضاؤکا اسالکا بکل اسم ہوا لکا سمیت بھی نفسکا او انزلتہو فی کتابکا او علمتہو احدا من خلقکا ان تجعل القرآن ربیع قلبی ونور صدری وجلا حزنی وجلا بصری وذہاب ہمی وغمی. اے میرا اللہ میں بھی تیرے دربار دا غلام اللہ میری والدہ تیرے دربار دی خادمہ او بھی تیری محتاج بندی اللہ میرا والد بھی تیرے دروازے دا غلام تے محتاج بندہ اللہ میری قسمت تیرے قبضے وچ ہے جڑے پاسے جاویں پھیر دیویں اللہ تیرا فیصلہ نافذ ہے میرے اوتے. اے پروردگار دکھ دیویں سکھ دیویں میں آمنہ دلال تیرے فیصلے نوں ٹالن دی طاقت نہ رکھیندا. اے پروردگار انہاں ناماں دا واسطہ ہی وی جڑے نا تے اپنے واسطے پسند کیتے تو رحمان رحیم کریم غفار غفور اللہ اللہ تے اپنی کتاب جڑے نا نازل کیتے مخلوق وچوں کینوں نہ سکھائی انہاں نامہ دا واسطہ اللہ اپنی رحمت دا واسطہ اللہ اپنے فضل و کرم دا واسطہ اللہ قرآن پاک نو میں آمنہ دلال دے دل دی بہار بنا دے میرے سینے دا نور بنا دے
میری اکھیاں دا نور بنا دے اللہ، میں کو اکھیاں دی روشنی قرآن والی عطا فرما دے اے پروردگار، میرے سارے غم تے دکھ دور تھی ونجن قرآن پاک نال۔ آپ صلی اللہ علیہ وسلم دعا کرے نے انہیں ہاں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا اے بازار والے ہو تساں کہ ڈٹھے مسجد دے اندر آکھے 3 جماعتاں نظر آئیاں تے میں تو کے فرمایا ہے تساں دا فرمایا جلدی دوڑو، بازار دے کاروبار وچ دکانداری دی تجارت وچ لین دین وچ لگے پئے ہو تے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی میراث رسول اللہ صلی اللہ علیہ وسلم یو قسم آپ دی وراثت تقسیم ہوندی پئی ہے۔ اساں دوڑ کے گئے ہیں کہ ڈٹھا وے آکھے 3 جماعت نظر آئیاں، ایک جماعت نماز پڑھتی پئی ہے تے دوجی جماعت قرآن دی تلاوت پئی کرے دی ہے تے تیجی جماعت حرام تے حلال دا تذکرہ بیٹھی کرے دی ہے، کہڑے کم کرنا شریعت دی جائز ہے کہڑے کم کرنا ناجائز ہے۔ حضرت ابو ہریرہ فرمایا ذاک میراث محمد صلی اللہ علیہ وسلم، اے 3 چیزاں ایو تا آمنہ دلال دی وراثت ہن۔ جڑا انہاں دے نال بہ ونجے ان ذرا خیال کرے، آپ صلی اللہ علیہ وسلم فرمینے اللہ کریم دی ایک فرشتہ دی جماعت یبتغون و یطلبون مجالس الذکر، قرآن پاک سنن دے شوقی جو احباب تشریف گھنے ہو، آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان بیان تھی سی ذرا سین حاضر۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے ایک فرشتہ دی جماعت چکر لیں دی زمین دا تے چکر لا کے تلاش کرے نے سنو مجلس مل ونجے جتھا اللہ دا قرآن بیان تھی دا پیا ہوئے، یبتغون و یطلبون مجالس الذکر، ذکر جتھا تھی دا پیا ہوئے، نحن نزلنا الذکر، قرآن بیان تھی دا پیا ہوئے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے ایک فرشتہ گول گھندا ہے، اے جماعت بیٹھی ہے قرآن سن دے پین بیان تھی دا پیا ہے، فرشتے آ جاؤ باقی فرشتہ نو سدے دے آ فرمائے فرشتے پہنچ میں آ بیٹھے تے فارغ تھی من تو بعد فرشتے اللہ دے دربار یہ حاضر تھی ترا سین دوستاں حاضر۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے اللہ پوچھ دے اے نا جے تم کیڑے پاسوں آندے پئے ہو، تساں دوستاں دا کیا عقیدہ اونچا دس ہے اللہ کو پتہ کو نہیں، لیکن اللہ فرشتوں دی زبان جو سننا چاہتا ہے کیڑے پاسوں آندے پئے ہو، اللہ اسا اس مجلس وچوں آندے پئے ہیں جتھا تیری کتاب بیان تھی دی پئی ہے، قرآن پاک پڑھیندا پیا ہے سن دے پئے سنن والے۔ اچھا اللہ کریم فرماندے نے اے دسو او جڑے قرآن سن دے پئے انہاں میں اللہ نو ڈٹھا ہے؟ آکھے نہیں ڈٹھا نہیں، آکھے نہیں اللہ تینوں ڈٹھا تا نہیں نے، یہ دیکھنا دا معاملہ تا ہمارے جنت وچ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے تساں جنت دے اندر اللہ نو ایویں دیکھ سو ایویں چورویں دے چن نو دیکھ دیو، نبی سونے دا فرمانا سچا۔ میں ڈٹھا نہیں کہ نہیں اللہ ڈٹھا تا نہیں، اللہ فرمائے جے کر مینوں دیکھ گھنے نا دیکھن چا وقت اللہ سیاں جے دیکھن چا تا تیرے قرآن نال محبت ہور بھی زیادہ ود ونجنی ہے، جی میں بندے نو محبوب نال پیار ہوندا ہے محبوب دی گلاں نال بھی پیار ہوندا ہے، دیکھن چا محبت ود ویسی کھجیا۔ اچھا اے دسو او منگدے کیڑی شے ہن؟ اللہ او تا جنت بیٹھے منگدے ہیں، اللہ سارا قرآن نال تعلق ہے سانو جنت دا وارث چا بنا۔ اللہ کریم فرمائے فرشتیو انہاں لوگاں نے جنت نوں ڈٹھے اللہ ڈٹھا تا نہیں، اللہ کریم فرمائے فرشتو یہ جنت نو دیکھن چا کہ اللہ یہ دیکھن چا انہاں دے دل دے اندر جنت دی طلب ہور بھی زیادہ تھی ونجنی ہے۔ اچھا ٹھیک فرشتو اے دسو کہ شے تو بچنا بھی چاہندے ہن کہ نہیں؟ اللہ جہنم تو پناہ بیٹھے منگدے ہن، اللہ کریم فرمائے فرشتو انہاں جہنم کو ڈٹھے اللہ ڈٹھا تا نہیں، اللہ فرمائے یہ دیکھن چا جہنم نو ود کے ہو سی اللہ ہور زیادہ پناہ منگ سن۔ رب العالمین فرمائے فرشتو گواہ تھی ونجو جڑے قرآن نال تعلق بنا بیٹھے نا میں اللہ انہاں نو جہنم تو بچا چھوڑا تے جنت دا وارث بنا چھوڑا۔ اگلی گل دھیان نال، کئی سارے ساتھی آندے ویندے لنگدی ہاتھ جمعے واسطے آوے نے نا، چلو جمعہ پڑھی بیاں آپ صلی اللہ علیہ وسلم دے الفاظ خیال فرشتے یاد کرے نے اللہ اساں وی سن دے بیٹھے اسے قرآن بیان تھیندا پیا ہے، ایک بندہ اینے اپنے کہ دنیا دے کام نال آیا ہے، تیرے کام نال اس نیت نال نا کہ میں ون کے قرآن سنا کہ دنیا دے کام نال آیا ہے تے جیرے بندے نال کام ہس اسی مجلس دے وچ بیٹھا ہویا ہے، یہ بھی آ گیا ہے
اوہو بھئی تو اتھا بیٹھے ہونے فارغ تھی تو میں گل کراں چلو لازا میں بھی بہویں نا جڑے فارغ ہو سی تاں میں اپنی گل بات اس نال کرے ساں فرشتے عرض کرے نے اللہ ایک بندہ اپنے کام نال اٹھا بیٹھے اس نیت نال تے نہیں آیا میں من جی اللہ کریم دا قرآن سنا چاہ تاکہ مینوں بھی آخرت دی سعادت نصیب ہوے اللہ کریم فرمے نے نا او فرشتےو گواہ تھی ونجو جڑے قرآن نال تعلق بنائی بیٹھے نا جہنم تو پناہ منگدے پے جنت اللہ بیٹھے کرے نے نا میں اللہ کریم کو ڈٹھا نہیں لیکن دل دی تمنا ہے بھئی جڑا بندہ اپنے کے دنیا دے کام نال آیا ہے نال آ کے بہ گیا ہے او بھی رحمت نال رنگا گیا لا یشکا جلیسہم او کما قال النبی صلی اللہ علیہ وسلم فرمے نے جنہ دا تعلق اللہ دے قرآن نال بن گیا ہے اللہ دی یاری لگے بیٹھے نا جڑا انہاں دے نال بہ گیا ہے اللہ دی رحمت مایوس ہو بھی نہیں ہوندا بد نصیبی دے نیڑے نہیں آ سکدی جڑا نال انہاں دے رل گیا ہے یہ میراث آپ صلی اللہ علیہ وسلم دی نماز ہوے قرآن نال تعلق جائز چیزاں تے عمل کرن دی نیت حرام چیزاں تو بچن دی نیت آپ نے فرمایا ترے جماعتاں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دا اعلان اے میراث آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی اللہ نبی سن دی وراثت سب کو سنبھالنے دی توفیق دے بمال ہے دوستاں سوال پوچھے غصہ اسلام میں حرام ہے جب ایک میاں اور بیوی کی لڑائی ہوتی ہے میاں جب غصے کی انتہا پر پہنچتا ہے تو طلاق دے دیتا ہے غصہ اگر اسلام میں حرام ہے تو ایک حرام چیز کی تیش میں آ کر طلاق دیتا ہے تو یہ طلاق ہو جائے گی کہ نہیں اسے دے نال رلدی ملدی گل لوگ سارے کول پوچھتے نا کہ استاد جی ایک بندے کاوڑ تو طلاق چڑھتی ہے خوشی تو کوئی دینا ہوتا ہے خوش بیٹھو کہ میں خوشی طلاق پہ دینا طلاق ہوندی غصے چے تا غصہ حرام ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے ترے چیزاں ایسی ہیں کہ جد ہونا جدن و حاصل ہونا جدن ترے چیزاں ایسی ہیں کہ خوشی نال دتیاں ونجن تاں ہی واقع ہو وینیاں مذاق وچ دتیاں ونجن تاں ہی واقع ہو وینیاں غصے نال دتیاں ونجن تاں ہی واقع ہو وینیاں انہاں دے اندر ہر قسم دی کیفیت برابر ہے خوشی ہے غم ہے پریشانی ہے صحابہ کرام انتظار وچ کیڑیاں چیزاں بیان فرمے سن آپ نے فرمایا النکاح والطلاق والعتاق او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اگر کوئی بندہ انہیں مذاق وچ عورت مرد گواواں دی موجودگی نکاح چ کرن نکاح ہوے سی میں تو مذاق کیتا ہی نا نکاح ہوے سی نمبر 2 والطلاق جے کر کوئی خوشی نال طلاق چلے وے مذاق کی طلاق چلے وے یا غصے نال طلاق چلے وے طلاق واقع ہوے سی تے نمبر 3 کہ بندے دا کوئی غلام ہے تے اپنے غلام نو آزاد کر چھوڑے کہ میں تے جی مذاق کیتا تیرے نال آپ نے فرمایا بھاویں مذاق کیتا یا سچ ہی چاکھا ہے وہ آزاد ہوے سی او ایندے غلامی والے حق دے اندر نہیں رہنا غصے دے اندر کا طلاق دیتی گئی ہے طلاق واقع ہوے جی اللہ وکفا وسلام علی عباده الذین اصطفى اما بعد فیا ایھا الناس وحدوا الله فإن التوحید راس الطاعات واتقوا الله فإن التقوى ملاك الحسنات وعليكم بالسنة فإن السنة تهدي إلى الإطاعة ومن أطاع الله ورسوله فقد رشد واهتدى وإياكم والبدع فإن البدعة تهدي إلى المعصية ومن يعص الله ورسوله فقد زل وغوى وعليكم بالإحسان فإن الله يحب المحسنين ولا تقنطوا من رحمة الله فإنه أرحم الراحمين أعوذ بالله من الشيطان الرجيم وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بالآيات والذكر الحكيم إنه تعالى جواد كريم قديم ملك الرب الرؤوف الرحيم الحمد لوليه والصلاة على نبيه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد قال النبي صلى الله عليه وسلم أرحم أمتي بأمتي أبو بكر وأشهدهم في أمر الله عمر وأصدقهم يا عثمان وكلهم ملك رضوان الله تعالى عليهم أجمعين قال النبي صلى الله عليه
وسلم اللہ اللہ فی اصحابی لا تتخذوهم من بعدی غرضا فمن احبهم فبحبی احبهم ومن ابغضهم فببغضی ابغضهم فمن آذاهم فقد آذانی ومن آذانی فقد آذى الله ومن آذى الله فيوشك ان ياخذها تعالوا عباد الله رحمكم الله ان الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.